فی ذالک الوقت لوح ولا قلم ولا جنت ولا نار ولا سماء ولا ارض ولا شمس ولا قمر ولا جن ولا ملک ولا انس اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ مولانا العظیم جنا سائیں اے پار کنو اروار جو آئے جنا سائیں اے پار کنو اروار جو آئے تے رنگ پار اروار کو لائندہ آئے ود گئیے عظمت ہوں جھادی جتھا قدم رنجا فرمیدہ آئے کہیں واسطے بھاکوں غلزار بنائے تے کہیں کو چھری دے تلوں بچویدہ آئے یہ ظفر سیدہ نور تہا جرا قدسے کو جھکویدہ آئے رنگ لگ پہ ہوں دھرتی کو جتھا سائیں پیر دیتے کہیں لکھ منگے سائیں ٹھیر دیتے کوئی سال میں ظفر کھیر مکیا جری بکری تے سونے ہاتھ پھیر دیتے اے ازل تلاتے ابد دلی تک اے ازل تلاتے ابد دلی تک اے پیارے دی لین ہکی اے میرے مرشد کریم سید محمد دین سائیں بخاری رحمت اللہ علیہ اپنے مزار انور آپ سارے کو دیکھ دیں یہ اپنا عقیدہ ہے یہ مرشد کریم دا عرص بات ہے انہاں دا ذکر تھی مائیں اللہ تبارک و تعالیٰ نے انہیں دی لین حق بڑھئی ہے اے میرے محبوب دا نور یہ اپنے دے صاحبزادہ جتنی بھی ہے یہ سارا نور اتھاؤں ہوئے ازل تلاتے ابد نہیں تک اے خدا دے پیارے دی لین حق کے میں عرض کریں گا اے ازل تلاتے ابد نہیں تک اے خدا دے پیارے دی لین حق اے جنون حق اے سکون حق اے راحت دے رنجو اے چین حق علی سید اسم گرامی دے اندر ذرا غور ہو گئے تا این حق اے خدا سید ساری خدای دے اندر یزید تا ڈھیرن حسین تا حقے سبحان اللذی پاکے او ذات جانے سیر کریے اپنے محبوب کو تے قرآن پاک گواہ ہے رب سائی نے جبریل امین کو حکم لیتے نور دا فرشتہ ہے رب سائی حکم لیتے من میرے محبوب کو دعوت دیا میرے محبوب کو میں کہنے کھلنا نا کہ جبریل جو میں روانہ تھے نا رب سے فرمائے کہنے جانان دے باوجود رب سے ان اللہ علا کل شین قدیر ہے سارے طاقت دا مالک میرا کریم ہے جان دے بیٹھے دے جبریل کہنے ویندہ پائی پٹھے دے آپ پہ کہنے ویندہ پائی سونا تو حکم لیتے تیرے محبوب کو گھرنا ویندہ پیا کیا میرا محبوب دا شان میں ہے وارفانا لکا ذکرک کلہا پیا ویندی میرے محبوب دا شان ہی ہوئے وان جنت جوان براق کو سنگار براق دے اتے اے جری زین نور دی رکھ لگام بھی نور دا پوا رکھے بھی نور دے ہوئے بلا براق بھی نور دا تو بھی نوری بالبان میرے محبوب کنے جملے جبریل امین انتظام کیتے نا وقت نہیں انتظام کیتے نا تے وال روانہ تھے رب سے وال بھی جانا تے باوجود جبریل کہنے میں دا سونا تو حکم دیتے میں جنت جو براق سنگاریم بل میں تیارا تیرے محبوب کو گھنر واسطے نا اللہ اکبر جبریل کو میرے رب العالمین نے فرمایا میرے محبوب دا شان ہی ہوئے جنت دے براق بلا ان کو سنگاری میں دی نا میرے محبوب کو گھنر پاوے دی نا بلا 70,000 فرشتہ سجے پاسو چا کھڑا نور دا جنتی 70,000 کھبے پاسو 70,000 اکو ہوئے 70,000 پچھو ہوئے انہیں دے ہاتھ میں جو ہمیں نور دے جھنڈے بلا میرے محبوب کے نے وان براق کی تھی وان تے برات کی تھی
میرے محبوب دے دروازے تے بننا تو میرا محبوب اتنے شانے والا تو محبوب کتھا سوتے ہوئے حضرت ام ہانی دے گھر زمین تے آرام والا سادگی دیکھو میرے محبوب ایک کھجی دے کبال دا بسترہ بچھایا ہوئے شہنشاہی اتنی ہے کبال دا بسترے سرانا وٹائے سے لے میرے محبوب آرام فرمائیں تے جبریل برات گھنتے حضرت ام ہانی دے گھر کنے پہنچ گئے تے ان سجندہ کھڑے یہ تا حبیب او کلیم ہا یہ رہا تیرے تے میرے کنے آونا ہے ان دے نائے اسرائیل جنہیں پیارے کنے گئے نا انہیں چاٹ ماریے اکھدا انہا باہر آگے او اسرائیل ہا او ادب کہنا گھنتے گیا ہا نا تو جبریلی ادب نال مرسی تیرے تھوڑ بڑھائیں کافور دے اللہ اکبر جنہ جبریل امین سجیدہ کھڑے رب سے نے فرمایا جبریل تیری میں پر بڑھائیں ہم اج والی رات واسطے میرا محبوب آرام فرماؤ سے والہنے پارے نال تو کمرے کو چاک چاک کر میرے محبوب دے قدمے والے پاسو والے اللہ اکبر جبریل قدمے والے پاسو والے رب سے فرمایا تیرے تھوڑ بڑھائے ہم کافور دے ٹھنڈے میرا محبوب آرام فرمائے بے ادبی نال نہ بنی ادب نال بنی اللہ اکبر یہ جے استانے تے بندہ جملے آوے نا محبوب دے ادب وچ بہے محبوب دے ادب کرے یہ پرو پیم دیے ویلائیں میں آکھم یہ نور یہ جرا محمد دین سنگھ رحمت اللہ علیہ کنے آئے تے محمد صدر سنگھ کنے ہے یہ میرے محبوب دا نور ہے وے یہ ازل کنو آئے وے ازل کنو اجدا نہیں انہیں دے ادب وچ بہنا ہے جبریل نور دا فرشتہ ہے ادب کیا کریں دے تو تا انسان ہے والا ادب کی تھی کھڑے سرکار دے قدمے والے پاسو بل گئے جدا قدمے والے پاسو گئے نا تے میں ادب نال بیٹھے جی میں اپا نماز دی حالت اتحیات بہندوں میں ادب نال وانگتے میرے محبوب دے قدمے والے پاسو بیٹھے اچھا یہ اندازہ کرو لوگ اہدن نا اپنے مرشد دے قدمے کو نہ چمائے ہیں والدین کو نہ جھکائے ہیں کہیں بزرگ دا ادب نہ کرا ہے وقت نہیں لیکن جبریل امین میرے محبوب دے قدم کی ہو جا شانے والا جبریل ہے میرے محبوب دے قدمے کو بوسا پہ دے دے لیکن عرضی میں ہے میرے محبوب آرام فرمائیں زمین تے جبریل امین آئے گولے مو دے ساتھتے میرے محبوب دے قدمے دے تلوے کو بوسا دیتے سے جنا تلوے کو بوسا دیتے سے نا ادب دیکھو نا کوئی یاد نہ اٹھے دیکھی تھا لیکن دیکھو جھکتے میرے محبوب دے قدمے کو بوسا دیتے سے شانے والے لاپھن جبریل ہاں والا سرکار جاگ بین اور وقت نہیں کم وقت لیکن عرضی میں ہے کہ جبریل امین میرے محبوب کو اللہ اکبر دولہا بناتے نور دے براق دے بلہاتے رب صحیح کرنے کی تھی میں دے کہ پہ ویندے رب صحیح کرنے کی تھی میں دے تے والا کوئی شہر نے آکھے ون جبریلا تیر نلامی تو عربی ڈھول جگاون دی اکھ پھرک دی وچ سب کم تھی من جلتی کر کے آون دی ون جبریلا تیر نلامی جدا میرا محبوب روانہ تھے براق دے بیٹھے اے وقت سوا